الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على من كان نبيا من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذريته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون. آمنت بالله صدق الله العظيم. إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. کے پڑھو سارے کوئی زبان خاموش نہ رہے پہلے درود پاک پڑھو السلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلک وصحابک یا محبوب رب العالمین. يا شاه نجف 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 هادر قرار دنی هو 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 يا شاه نجف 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 هادر قرار تمی ہو ہر بزم کے ہر رزم کے سالار تمی ہو ہر بزم کے ہر رزم کے
عبادت کے حقدار اللہ رب العزت کی حمد و ثنا اس کے پیارے نبی کی کبریا شب اسرا دولا باعث ارض و سما ولی عرب و عجم ولی مدینہ صاحب معطر رسیلنا سرور القلوسی راحت القلب جان جان کائنات بلکہ جان جان کائنات حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم کی بارگاہ ہے کس کرنا دے اندر ہدیہ درود و سلام عرض کرنا تو بعد نہایت ہی واجب الاحترام علماء کرام سادات تے وقار سنا خانان شیشین سان واجب القدر بزرگ و عزیز دوست قابل عزت احترام میری ماں بہن السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اج دی نورانی محفل پاک بس سلائے ذکر مولا کائنات مولا کرم مطلب کریم ان اعقاد پذیر جس دے اندر احکر حاضر شرف حاصل ہو رہے ہیں میرے مسلس پہ موت بر علماء سادات میرے سٹیٹ زینت نے دوسرے نالا دار کر رہے ہیں آقا کریم صلی اللہ علیہ وسلم نے انشاءت فرمایا کل سبب و نسب بیان قطع یوم القیامہ اللہ سبب و نسب فرمایا قیامت والے دن ہر ایک دا سبب تے نسب ٹٹ جانا ہے میں محمد دا سبب بھی قائم رہنا میرا نسب بھی قائم رہنا میں نے تقریباً کوئی 22 سال ہو گئے خطاب کر دیا میں اج تک کوئی بندہ سبحان اللہ کہندا مردا نہیں ویکھیا تے جے سبحان اللہ دے کلمہ زبان تے ہن موت آ جائے اتنا چنگی موت کوئی سب تو پہلی گل کرے جدو بھی محفل پاک وچ جاؤ سب تو پہلے لسی اگے آ کے بیٹھا کرو اے بچے جڑے نے انہاں نوں میری گل سمجھ نہیں آنی بندے پیچھے بیٹھ رہے نے نظر بھی نہیں آندی تے بچیاں نوں اگے بٹھا دیندے نے تے محفل پاک دے تکس دے خلاف ہے بڑے بندے اگے آ کے پہلے جگہ پر کرے رہے ہو بچیاں دی جدوں واری اگے آن دی آئی اے بڑے ہوں گے بھی اگے بیٹھے ہیں فی الحال شور کردے نے انہاں نے گل نہیں سمجھ نہ مینوں آن دینی ہے تانوں پتہ لگ رہا ہے اس واسطے اے ذہن بلکہ ماشاءاللہ سارے خوش وقت سبحان اللہ اور اگر بد بخت نہ محافل میں آ جائے وہ بھی بد بخت نہیں رہتا بلکہ خوش بخت بن جاتا ہے الحمدللہ جن حضرات بھی اج اس پاک محافل میں آ گئے سارے دے سارے خوش بخت دعا ہے کہ رب کائنات بڑے بختاں مزید بلند فرمائے قرآن مجید فرقان حمید کی شورا یا فاق ہر زبان صدیا آیا کریمہ آپ حضرات سامنے میں تلاوت کرنے کا شرف حاصل کرتا رب کائنات نے ارشاد فرمایا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وهم راکعون سب سے پہلا مسئلہ کس آیا کریمہ تو کے واضح ہو گیا کہ جیڑے بندے اے کہندے نے ولی کون ہے ولی کیا ہے ولی کے مزارات پر کیا لینے جاتے ہو یا ولی کون ہے ولیوں کو کیوں مانتے ہو سب سے پہلے اللہ نے اس گل کا جواب دیتا ہے انما ولیکم اللہ ورسولہ ولیوں کے انکار کرنے والے سن لے اللہ تمہارا ولی اور
اس کا رسول بھی تمہارا رب بنے۔ والذین آمنوا والذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وهم راکعون۔ اذا تمراد سلف صالحین انہاں دے ہتھاں وچ زیادتی دیندے ہو، او اولیاء کاملین دی جماعت دے لفظ مندو وی تواڈے مددگار ہن، او تواڈے ولی ہن۔ اور محققین کرام اس آیت کریمہ دے حوالے نال اے فرماندے نے کہ آیت کریمہ مولا کائنات مولا علی اکبر بندہ بچپن کریم آپ دی شان وچ نازل ہوئے، اور ادا شان نزول کہ آپ مسجد دے اندر نماز ادا فرما رہے ہیں، رکوع دی حالت وچ گئے مگر مسجد دے دروازے جا کے صدا کر دے جدوں کسے خراب نہیں کیتی کہندا مولا تیرے گھر دے سامنے آ کے میں بلند آواز نال صدا کیتی ہے، میری صدا کسے نہیں سنی، مینوں کسے خراب نہیں دتی، مولا کائنات کرنے جواب آئی اپنی انگلی تو انگوٹھی اتار کے صدقہ فرمائی، رب کائنات نو علی دی ادا اتنی پسند آئی، رب کائنات نے قران دی آیت نازل فرمائی، انما ولیکم اللہ ورسولہ بے شک اللہ تہاڈا مددگار، او دا رسول وی تہاڈا مددگار۔ او لوکی جڑے نماز ادا دا ایمان لے کے آئے، نماز ادا کردے نے، زکات دیندے نے، پاوے رکوع دی حالت وچ کیوں؟ اے تو مراد مولا کائنات مولا علی کرم اللہ وجہ الکریم آپ دی ذات، اور حضرت علی پاک ہو نے جنہاں دی شان وچ قران دی ایک نہیں دو نہیں دس نہیں 100 نہیں بلکہ 300 آیات نازل ہوئی۔ اور اے بھی گل ذہن وچ رکھو، علی پاک ہو نے جنہاں دا نام سن کے تے بڈیاں وچ جوانی آ جاتی آ جاتی آ جاتی تے تسی جوان بڈھے بن گئے بن گئے۔ علی پاک دا نام سن کے جنہ تسی اللہ دا نام بلند کرو گے اللہ تواڈے وڈے مرتبے بلند فرمائے فرمائے فرمائے۔ حضرات دی وقار مولا کائنات مولا علی کرم اللہ وجہ الکریم آپ دی ولادت با سعادت تو پہلے یمن دا ایک سردار سی جدا نا سی مشکم بن بن معید، اپنے بابا وچ دعا پہ کر دا توجہ میرے ول ہے، اپنے سلاف دیاں کتاباں پڑھ کے نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم دا نام پڑھ پڑھ کے سرکار دی شان تے عظمت تے مرتبہ پڑھ پڑھ کے ماں باپ اندر بیٹھ کے ہاتھ چک کے دعا کردا ہے مولا دی اساسر الزمان نبی دے دے کسے تعلق دار دی زیارت کرا دے دے مرن تو پہلے کدی او دے قرب دار کدی دیدار کرا دے دے ادھر انہیں دعا کیتی ہے ادھر جناب حضرت ابو طالب یمن وچ پہنچے لوکاں نے آکھیا ساڈا سردار مشکم بن بھائی تیرے تواڈی نال ملاقات کروانی جدوں ملاقات کروائی گئی مشکم جناب ابو طالب نے پوچھا تیرا نام کی ہے، آپ نے فرمایا میرا نام ابو طالب۔ جدوں ابو طالب سنیا تے چہرے تے مسکراہٹ آ گئی، خوشی دے اثرات چہرے تے آ گئے تے سوچن لگ پیا دعا قبول ہون دی امید مینوں لگ گئی دعا دی بولیت دی امید مینوں لگ گئی ہے۔ اچھا کہنا اچھا تہاڈا نام طالب ہے، تہاڈے ابا جی دا نام عبد المطلب ہے، اچھا تہاڈا بھائی جی دا نام عبد اللہ ہے، ہاں اچھا کہنا لگا تہاڈے گھر پتر پیدا ہویا ہے جڑا نام علی ہے، جناب ابو طالب کہندے نے نہیں میرے گھر بیٹا پیدا نہیں ہویا، اچھا عبداللہ دے گھر پتر پیدا ہویا ہے جڑا نام محمد ہے۔ انہاں کہ 29 سال گزر گئے انہاں نوں اس دنیا تے تشریف لے آیا، مسکرا کے کہندا اچھا جی انہاں نوں 29 سال ہو گئے اس دنیا تے تشریف لے آیا، ابو طالب مبارک ہوے اللہ تینوں پتر عطا فرمائے گا جدا نام علی اللہ تینوں بیٹا عطا فرمائے گا جدا نام علی ہو گئے۔ اے پیشین کوئی پہلا مشکم بن بھائی نے یمن وچ کیتی تھی جناب ابو طالب دے نال، توجہ حضرت علی پاک دی امی جان فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہا
درود پاک پڑھو صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک اصحابک یا محبوب رب العالمین. حضرات دی وقار حضرت مولا کائنات مولا علی کرم اللہ وجہ الکریم آپ دی امی جان جناب حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہا آپ کو پاک بی بی نے جنہاں نے میرے تیرے آقا نبی محترم حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم نے اپنی امی فرمایا اولی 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 سبحان اللہ اکبر. مرکات شرح مشکات میں توڑے سامنے احدیث پڑی ہے توڑے سامنے میری سرکار نے فرمایا میری ماں بات فاطمہ بنت اسد علی پاک کی امی جان میری ماں حضرت فاطمہ بنت اسد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی امی کہا ہے. اور ایک تو ہم پتا ہے کہ حضرت فاطمہ بنت اسد نے جنہوں نے اپنی گود وچ میرے تیرے آقا کی لوریاں سنائی واسطے آپ نے فرمایا فاطمہ بنت اسد میری چاچا جان میری ماں تو بعد میری ماں. اور جدوں حضرت فاطمہ بنت اسد حضرت علی پاک کی امی جان جدوں آپ کا وصال ہویا میرے آقا علیہ السلام نے اپنی قمیض اتار کے حضرت فاطمہ بنت اسد نے پہنا دیتی قمیض. توجہ میرے والے حضرت یعقوب علیہ السلام اکھاں دی بنائی چلی گئی تے حضرت یوسف علیہ السلام دا قمیض جدوں حضرت یعقوب دے کول آیا تے آپ نے اس قمیض نوں اپنی اکھاں نال ڈرایا اس قمیض دی برکت نال یعقوب علیہ السلام دی اکھاں دی بنائی واپس آ گئی. یہ وہ قمیض ہے جو حضرت یوسف علیہ السلام اپنے جسم پر پہنا کرتے تھے اور جو قمیض فاطمہ بنت اسد پاک کے جسم پر آئی ہے یہ وہ قمیض ہے جسے یوسف کے بی بی ماں پہنا کرتے تھے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم پھر جب قبر پر قبر دم پر آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت اسامہ بن زید اور حضرت ابوبکر عمر فاروق انہاں دوواں ہستیاں نوں بلایا فرمایا قبر کھودو تیاری کرو. قبر دی تیاری کی گئی پھر سرکار خود تشریف لے گئے قبر دے پترے پھر جدو لحد بن گئی سرکار وچ لیٹ گئے. توجہ میرے والے پر سرکار قبر دے اندر لیٹ گئے. حدیث پاک بخاری شریف دی نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو بندہ فوت ہو جاتا ہے مدینہ شریف دی قبر دے جتنے درمیان وچ اجابات نے سارے دور کر کے جاتے ہیں سرکار دی قبر وچ عکس پیش کیتا جاتا ہے تو جس کی قبر میں آقا کا عکس پیش کیا جائے لوگ کہتے ہیں کہ اس کی قبر میں جہنم کی کھڑکی نہیں کھل سکتی کیونکہ لوگ میں نکان ڈرایا رات قبر دی کالی میں سنیا اوتھے پوتے جہنم دی کھڑکی نہیں کھل سکتی فاطمہ بنت اسد جیڑے جنہاں دی قبر وچ میرے آقا خود لیٹ کے مشاہدہ فرمایا قبر خود لیٹ کے. حضرت فاطمہ بنت اسد قبلہ شاہ صاحب اس سارا قلعہ کا واقعہ آپ رات کے سامنے بیان کر رہے ہیں. حضرت فاطمہ بنت اسد فرماتی ہیں بیت اللہ شریف کے اندر 360 بت رکھے ہوئے سن تے لوگ اوندے سن انہوں نے سجدہ رہے ہوندے سن. حضرت فاطمہ بنت اسد کہندی ہیں اسا وی آنا جدوں بیت اللہ دے اندر جا کے بت وال جھکن دا ارادہ کرنا تے بچے نے پیٹ وچ ایسی صورت تیار کر لینی کہ مینوں بت دے اگے جھکن نہ دینا. فرمایا ایک دن دے دو دو دن نہیں پورے 9 مہینے تک ہی وہ مار رہا کہ بچہ مینوں بت دے سامنے جھکن نہیں دیندا پھر میں کی کرنا باہر آ جانا تے بیت اللہ دا طواف کرنا شروع کر دینا. اوے آدی تی ادھر تے پے پے تمام میرے تیرا کام اے نہیں چلے پکے والے پہ کر دے میرا تے تیرا کام اے وچ جڑا ہن تو پے کر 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 پے
کے سامنے نہیں جھکن دیتا اور یہ بات ذہن رکھیں جو اپنی ماں کے پیٹ میں رہتے ہوئے اپنی ماں بدھ کے سامنے جھکنے نہیں دیتے وہ خود بدھوں کی آگے کیسے جھکتے تھے ولی ایسے ہیں کہ وہ پیدا ہونے سے پہلے ایمان والے اور آلہ بہت سارے لوگ کہنے ہوتے کتاباں لکھنے ہیں ایک شدرے دا مولوی ہے انہوں نے کتاب لکھی علی پاک کی ولادت بیت اللہ شریف میں نہیں انہوں نے پڑھیا سالہ تو بعد لوگ کم چیتا آ گیا کہ علی پاک کی ولادت بیت اللہ شریف میں نہیں ہوئی میں کہا ٹھار کتاباں دے والے میرے کو موجود ہیں علی پاک کی ولادت بیت اللہ شریف کے اندر ہوئی جنہوں نے آکھے کہ علی پاک کی ولادت بیت اللہ شریف میں نہیں ہوئی کہ میرا کیتا سوڑ علی پاک کی ولادت بیت اللہ شریف میں ہوئی ہے کہ علی دا دیا دیا جنہی کہ جے علی دی ولادت بیت اللہ شریف ہوئی ہے کہ علی دا گھٹیا دیا جنہی کیونکہ علی کا مان بلندی والا علی کا کوئی ذکر کرے علی تب بھی آلہ ہے علی کا کوئی ذکر نہ کرے علی تب بھی آلہ حضرت علی المرتضی کرم اللہ وجہ القریب ہی اپنی جان بیت اللہ در طواف کر رہی ہیں دل لیت خیال آلا لڑتے زی ہوئی ہوئی خیال آلا بیت المقدس در طرف خیال چلا گیا بی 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 مریم جدی شان قرآن کی پوری صورت نازل اور پتر حضرت عیسیٰ علیہ السلام جنہ دی گواہی قرآن اندہ وہ نبیوکم بما تاکلون وما تدخرون فی بیوتکم وما تدخرون فی بیوتکم وما تدخرون فی بیوتکم وما تدخرون فی بیوتکم وما جدو رب دی بار کے چند کی تھی مولا بچے تھی جلال دا دبن قریب آگیا کی کرا فرما دائیں میرا پیارا کھارے سچا کھانا نہیں اتھو نکل اور اس کو پہلے نکل سوڑ لو حضرت بی بی مریم پاک کی امی دناسی حنا اللہ دی بار کے منت منی مولا میں نے پتر عطا کر کر بیت المقدس دا متولی بنا دیا رب کائنات نے بیٹی عطا فرمائی عرض کی تھی مولا سندھ میں نازہ کے عورت ہے ان بیت اللہ دا متولی کی میں بنا دیا اللہ فرمان اللہ سلسل کا رکن کنفا اے حنہ کروڑا مرد پاسے کنگل مریم پاسے ایک کروڑا مرد مریم دی باپ باپ نیدہ بھی گاب گاب نہیں کرس کروڑا مرد پاسے کنگل مریم پاسے کروڑا مرد مریم باپ دی باپ دام نیدہ مقابلہ نہیں کرس میں جمجم دینا چاہنا اے او مریم باپ کیوں ہے اونوں میں نگ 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 نسبتے تیرے اپنے جانا ہیں عیسیٰ علیہ السلام اس پاک بی بی کا کیا مقام ہوگا کیا مرتبہ ہوگا تو بی بی مریم جب حکم کرتا اللہ نے بیت المقدس سے نکل جائے چھوٹا در در ساتھ بلادہ تو لے کر فاطمہ بن بیمہ سے بات اللہ نے نہیں فرمایا نکل بلکہ آپ بیت اللہ شریف سے اندر داخل ہو گئے حضرت علی پاک بی بلادہ تو انادت ہو انادت یہ بیان ہوگی ہے میرے علیہ السلام نے جدوں تجارت مال بے ملک شام سرکار واپس آئے کہ حضرت علی پاک نے اٹھایا حضرت علی پاک نے اپنی جان نے آنکھیا یہ پیارے اکھا میں کھول دا لوگ یا دن میں نے لگتا جمین نبی میں میری سرکار نے فرمایا چاچی ہوں انہوں فکر کر دی لوڑ نہیں اکھا کھولانا آگیا اور یہ بات ذہن میں رکھیں جدو کسی بچے کوئی مشکل پیش آئے سب تو پہلا لفظ دی زبان جو نکلتا آئے ماں
نظر سب تو پہلے نظر لگ نبی پاک کے چہرے پہ اور میرے آقا علیہ السلام نے علی پاک کو اٹھایا چاچی بول کے کہندی ہے بھتیجے انہیں کھاتا کچھ نہیں میرے آقا اپنے زمانے ادھر علی پاک کے منہ وچ مائی لوگ شکر نال گڑتیاں دے دین گڑتیاں دے دین شہد دیاں گڑتیاں دے دین آقا نے اپنے زمانے ادھر علی پاک کے منہ وچ مائی علی پاک اکھاں کھولیاں حضرت نبی پاک دے چہرے تے لال دتی اکھاں کھول کے نبی دے چہرے اوپر لگ گئی لگ گئی ہیں ہن دستور پیار کرن لگا گڑتی پاپ دے وے لوکی کہندے عادتاں پاپ تے چلیاں گیاں گڑگڑ چاچا دے وے بچے دی عادتاں چاچا تے چلیاں جاندیاں گڑتی دادا دے وے عادتاں دادا تے چلیاں گئیاں علی پاپ فرمایا شاعر انج ذکر کرنا علی پاک کا توجہ ہے کعبے چ ولادت حیدر دی مسجد چ شہادت حیدر دی کعبے چ ولادت حیدر دی مسجد چ شہادت حیدر دی فرمایا
فرمان ہے کملی والے کا فرمان ہے کملی والے کا ہے جدوں کوئی بچہ پیدا ہوتا سی نا مکے کی سرزمین تے انہاں دا دربار انہاں دا بڑا بت سی بڑا رب نوں رول کہندے سن او دے پیراں دے مٹی دا سرما لیا کے بچے دی اکھاں وچ پاندے سن انہاں دی ریت سی عرب وچ اس مکے کی سرزمین تے جدوں کسے دے گھر کردا پیدا ہوندا سی او دے پیراں دے مٹی دا سرما لیا کے پاندے سن میرے آقا فرمایا اے دا صفیا اعلی اے دا صفیا اعلی اے دا نایا نیے اس بچے دی اکھاں وچ او بت دے پیراں دے مٹی دا سرما پایو ابو جان کہندا اے ساڈی ریت تے جڑی جڑی تساں میں ٹور ٹور میرے آقا فرمایا جی ٹھیک ہے تواڈی ریت تے جویں کردا تے کر لو جدو ابو جان مٹی لے کے آیا جدو سر فرمان لگا علی پاک دا ہاتھ کپڑے وچوں باہر آیا ابو جان تے تو پھٹے پیا پر کڈ گیا آقا مسکرا کے فرمایا آیا کھایا سی اے دانا علی میرے آقا نے فرمایا فرمایا بچپن میں جس سلیم اصغر کو چیرا ہو بری جوانی نے اس کے آگے آگے بر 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 کیا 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 جس نے بچپن میں اصغر کو چیرا ہو جوانی میں بر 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 کیا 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 یہ کچھ بھی نہیں میرے آقا نے فرمایا میں نے وہاں کیا سی سی کوئی رہ رہا جدا دا نبی پاک نے اپنے دو چاچا چلایا حضرت حمزہ اور حضرت عباس اور حکمت نے اعلان نبوت میں فرمایا 30 سال کی عمر ہے جن چاچا نے میرے سرکار سے سات ماری ہے وہ ہی چاچا بعد میں کلمہ پڑھ پڑھ مسلمان ہن حضرات دی وقار دو وچ چاچے نال گئے حضرت عباس حضرت حمزہ نبی پاک دے نال چلے گئے حضرت حمزہ دا کہ ابو طالب عقیل مینوں دے دے حضرت عباس کہ جا جا مینوں دے دے نبی پاک نے حضرت علی پاک کو چکیا چک چک سینے نال لایا تے کہندے نے چاچا علی میرا ہے علی مینوں دے دے علی میرا ہے علی مینوں دے دے ہن علی پاک دی دی پرورش نبی پاک دے دے ویڑے وچ ہون پئی آقا دی شان کی ہے کن کن موجودی نا فی غالب علم اللہ آقا دی شان ہے عالم الملک کہتے علم دے پاک وچ رہندے نے جڑا عالم الملک غیب دے علم دے ویڑے وچ رہندے ہوئے اودی گود وچ پلن والے علی دا کی مکھا ہوئے گا علی دا کی مرتبہ ہوئے گا حضرات دی وقار میرے آقا نے انہاں دی نبوت فرمایا علی پاک دی عمر 10 سال دی ہے میرے آقا دے دل وچ خیال آیا لوک ظلم کرتے تے ستم کرتے تے رستر کرنے میں چھائے جاندے آقا دے دل وچ خیال آیا اگر کبھی دے والیاں نوں میں نہ
سیا پانچ گلاں کرن گے تینو مار مارندیاں رہیاں تو ساڈے نال اظہار کیوں نہیں کیتا خاندان والیاں نے کٹھیاں فرمایا نبی پاک نے فرمایا میرے قبیلے والو اس پر اور اس سٹھن دور وچ پر پر کلیف دے دور وچ تو وچوں کونے جڑا جڑا ساتھ دے وے اجے کوئی اٹھیا علی پاک اٹھے مرحبا یا رسول اللہ مرحبا یا حبیب اللہ آقا نے بازو پسار لے علی پاک کو سینے نال لایا میرے آقا فرمایا علی ایک پاسے مکے والے زیادہ ایک پاسے تو کلا عرض کیتی آقا میرے دل دل پر دیے در تیرا ہو سر میرا کیسی سلطانانی ہیں مالک اور رہنے کو پاس کچھ رکھتے نہیں دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی اللہ اکبر یتیم بچوں کے باغ دی گوڈی پہ کر دے تے مقام کی حضرت امام حسن پاک دا قبلہ علامہ صاحب کسے بندے نے بوہ کھڑکایا حضرت امام حسن پاک پا رہا ہے ہاں بھائی کہندا حضور ایک روٹی دے دیو اپ نے روٹی لا کے دی اندا جناب ایک اور دے دے فرمایا تینوں ایک دی ضرورت ہے دوسری کیوں منگنا کہندا حضور جن نے تواڈے گھر دا پتہ دسیا ہے سکے ٹکڑے پانی وچ بھگو کے کھاندا سی میں کہ ایک روٹی دے واسطے بھی لے جانا امام حسن فرماتے ہیں اپنی روٹی پکڑ تے جا تو نہیں جانتا کون ہے میرا بابا مولا یہ ان کے گھر کی شان ہے ان کے گھر کا مقام خود خود کے رہتے ہیں اور مقتوں کو کھلاتے ہیں یہ ہے مولا علی
یتیم بچن دے باپ کے گوڑے کر کے نظر ابو بکر فرمایا تسی نہیں نبی باپ دی بار کے گئے باقی سارے رشتہ دار گئے لے کے لیکن تساں نہیں گل کیتی علی کہندے مینوں حیا ہوندی آ کہ کیویں گل کر سیابا کہندے نے نبی پاک علم غیب جان جانا کا جان جان کے تسی جاؤ تے صحیح حضرت علی پاک چلے انہاں کپڑیاں نال ہی ٹر پر پے ٹر پے ٹر پے ٹر پے ہیرا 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 تساں جو ہولی ہولی سبحان اللہ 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 بولیا نہیں بندہ مردا مردا بولیا بندہ مردا ہوے خطیب مر جان فقیر مر جان منڈیاں دے حاکر مر جان ہیں اج بولیا بندہ مردا ہوے تے جے اللہ اللہ رسول اللہ ذکر کردا موت ہے تے نو چنگی موت ہی کوئی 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 حضرات دی وقار علی پاک چلے اپنے تم سلما پاک دا دربار دا جدوں دروازے تے آں کنڈی کھڑکائی حضرت تم سلما کہندیاں نے آقا فرمایا اج دروازے تے رشتے دی گل کر کر نہیں آئے عرض کیتی آقا تسی کی پیر جانتے ہو آقا فرمایا علی چپ کیوں جے تیرے آن تو پہلے اللہ دا پیغام لے کے جبریل آیا عرض کیتی سونیا رب فرماتا ہے فاطمہ تیری ہے علی میرا رائے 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 پہلے میرے نبی نے آکھیا سی چاچا علی میرا ہے علی مینوں دے دے ہن رب فرماندا ہے فاطمہ تیری ہے علی میرا ہے فاطمہ نے کہا حضرت علی نال کر کر دے ہن صرف قبول ہی نہیں کیتا بلکہ ڈیٹ فائنل کر کر تے حضرت علی نبی پاک نے فرمایا تیرے کول کوئی پیسے ہے عرض کیتی دور ایک تلوار ہے ذرا ذرا فرمایا تلوار کو جو دال باز رکھ لو تے ذرا بیچ کے پیسے سے کھول رکھو ہن حضرت علی پاک ذرا لے کے چلے تے کو حضرت عثمان مل مل پہل پہل حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نال ملاقات ہو حضرت علی نے جدو اپ کولوں دی گزرن لگی حضرت عثمان نے پوچھا علی کتھے چلے ہو حضرت علی کہہ کے میں ذرا بیچن واسطے چلے ہوں کہ کسی اور نو ہی تے بیچنی ہے نا تے تسی میرے نال سودا کر کر حضرت عثمان نے غنی نال سودا کر لیا 4480 صرف روایت وچ آندا ہے اس تے زیادہ نہیں ہے سودا ہو گیا ذرا لے لے ہن صحابہ تھے جن کی ہر صبح عید ہوتی تھی خدا کا قرب حاصل تھا نبی کی دید ہوتی تھی روزانہ سرکار کی دید واسطے ہوندے سے ہن دوویں اسکیاں جدوں سرکار دی بارگاہ چاہیے دروازہ مصطفیٰ تے پہنچیاں تے آپ نے ذرا جڑی سی تحفہ فاتی علی اے ذرا میری طرف تحفہ قبول فرما حضرت علی پاک نے تحفہ لے کے جب اندر داخل ہوئے میرے آقا فرمایا بیچی نہیں انہوں نے بندہ کہندا اگر نبی کو علم ہوتا تو سرکار علی سے کیوں پوچھتے کہ ذرا بیچی نہیں نبی کو علم نہیں تھا اس لیے تو نبی نے پوچھا میں کیا یہ عدم علم کی دلیل نہیں کہ نبی پاک نے حضرت علی کو پوچھ لیا اگر میرے آقا نبی ہوتی ہو تو یہ کے بعد نکاح کا
عثمان نے نہیں اللہ تعالی نے بات کیتی ہوتی فرمایا عثمان لوکی تے کاروبار کر کر چتا چیز خریدی اگے گنگ دا من بیٹھی تھی او کوئی عام ذرا ہے او ملک پاکستان دا کوئی ہیرو ہوے او دے پیر مار لگن والی جتیاں دا بڑا مول لگدا ہے لوکی کی بولیاں لا دے تے اوتے کے کیڑا مول لگدا ہے تے بولیاں لگ جاندی ہیں تے جڑا کائنات دا ہیرو ہے او دے سر تے کتنا مول لگے گا کوئی عام ہستی دا مول دے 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 میرے آقا نے فرمایا عثمان تحفہ ہن جڑا حضرت عثمان نے لفظ آکھے تھے او شاعر نے اپنی زبان وچ کلام بند کیتے کہندے دنیا دتا تیرے دتا تیرے جو ملیا تہاڈے صدقے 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 تو ہی او دتا تیرے دتا تیرے تو ماریا تو ہی او دتا تیرے دتا تیرے تو ماریا تو ہی او دتا تیرا دتا تیرے تو ماریا صدقے میں جاواں تے تو عرشاں دے صدقے میں جاواں تے تو فرمایا بڑی پیاری گل کی فرمایا کندیاں دے کھڑے ہو کے بوت اتار علی پاک نبی پاک دے کندیاں تے کھڑے ہو گئے حضرت دی وقار توجہ کرو جدوں بوت اتر گئے آقا پوچھیا علی کتھوں تک پہنچ گئے یہ دیکھیں علی کا مقام اور نبی کی نسبت میرے آقا فرما لی کتھوں تک پہنچ گئے ہو عرض کیتی آیا میرے ہاتھ عرش دے پایا نوں پے اگر حکم دے ہو اتار کے تیرے قدماں وچ لے جو کھڑے فرش پہ ہیں اور خبریں عرش کی دے رہے ہیں ادھر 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 حضرات کون علی سفر تے جا رہے جا رہے جا نال ساتھی موجود ساتھیوں نو پیاس لگ گئی علی پاک کی بارگاہ چائے عرض کیتی حضور پیاس لگی ہوئی ہے سامنے سائیاں دا گرجا پادری بار بیٹھ کے ساری گل پیا سن دا معاملہ پیا ویکھدا ہے علی پاک نے فرمایا ایتھوں جگہ کھٹو شروع کر دی دیئے تھلے خون نکل آیا اودے اوتے بڑا بڑا پتھر علی پاک دی بارگاہ جا گئے ہر دگے کی حضور پانی دے مل کے آئے پتھر بڑا بڑا آیا علی پاک بولے پتھر ہر ہٹا لو پانی پی لو چالی تو زیادہ ساتھی مل کے زور دے رہے پتھر نہیں ہٹیا علی پاک نے ہاتھ دا اشارہ فرمایا پتھر پر ہٹ گیا وہی سائی پاسی دوڑ کے آیا آیا حضرت علی لکھا ہوا ہو
اہل نظر کی آنکھ کا تارا علی اہل نظر کی آنکھ کا تارا حضرات میرے آقا علیہ السلام معراج کا تشریف لے گئے چوتھا آسمان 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 کنواں آسمان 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 چوتھا آسمان آسمان حضرات دی وقار میرے آقا نے فرشتہ ویکھیا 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 میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پوچھا جبرئیل اے فرشتہ کیڑا ہے میرے
نبی نبی نے کی پوچھا جب انہوں نے پوچھا یا علی دا کی حال ہے یا فرمایا والا کلمہ تو عارف علی یا حق معرفت ہی اوے کلمہ تو کیویں جانے علی کون زندہ باد کے چلا چلا علی کی غیرت گوارا نہیں گوارا نہیں گوارا میرے آقا نے جھنڈا علی کے ہاتھ ہتھرایا تھا ہاتھ ہاتھ جو کہ فرمایا علی جاؤ محمد کی دعاؤں کے سائے سائے جاؤ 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 اور نال فرمایا کل ایمان کل کفر سے لڑنے جا رہا جا رہا جا رہا ہن حضرات جدوں جا کے سامنے کھڑے ہو گئے ابن بدھ پوچھدا تیرا نام کی ہے آپ نے فرمایا میری ماں نے میرا نام حیدر رکھا حیدر
میری ماں نے میرا نام حیدر رکھیا اے انہیں کیا تیرے باپ دا کی نام ہے کہندا میرے باپ دا نام ابو طالب حیران ہو کے ویکھیا کہندا اے او تے میرا بڑا یار سی میں تیرے نال کیویں لڑا کہ تے میرا بھتیجا لگنا لگا تو تے میرا بھتیجا لگنا تیرے نال تے میں نہیں لڑنا تو جا کسے ہور پے دے حضرت علی فرماندے ہیں نبی پاک نے فرمایا مسلم مومن کیڑا درجہ عرض کی کہ حضور اللہ تعالی دے رسول دے درجہ میں سرکار فرمایا کھجور دا درجہ مسلم مومن حضور کس طرح فرمایا ہر ہر کا پتے موسم لسا جو تک کر کے تنے دا ساتھ چھڑ دیندے موسم خزاں دا اج پتے جھڑ جاندے بارش آ جاندے پتے جھڑ جاندے ہنیری آ جاندے پتے جھڑ جاندے لیکن کھجور دے درخت دے پتے کسے موسم لسا جو تک نہیں کر دے موسم کوئی ہوے سکھ تے جاندے میں پر تنے دا ساتھ نہیں چھڑ دے اس طرح مومن مر جائے گا پر او دل وچوں آقا دا پیار مرد سکتا ہے لیکن دل وچ نبی دی محبت نہیں جا سکدی فرمایا اے چاچا بھتیجے دی گل نہیں تو نبی دا دشمن ہے دین دا دشمن ہے علی تیرے مقابلے وچ سامنے تیرا دشمن بن گیا نماز پڑھنے جن نے نہ دی اپ پڑھی نہیں کبھی مریداں نو آکھیا کسے نہیں پڑھو ہیں ایڈے ضعیف ہوئے تکرار رات کی کے بلا لا کسے پنڈ جو بندہ مار کھا کے نکلا ہوے کپڑے تے پاٹے تے رالا لاندیاں کسے قبر وچ جا کے ڈیرا لا لا لوگ اوتھے دودھ وی لے کے جان گے گھیو وی لے کے جان گے مکھن وی اوتھے لسی وی اوتھے پنڈ دا مولا نے بھوکا مر گیا تیرا کمی سمجھ دے تے بابا بیچاری جان گے سال پورا جج نے کھا لا لینا اودے سامنے بیٹھ کے کہے بابا تے بڑا نور جنہوں نے دیتا ہے کسے سنڈے نے دیو دے منہ تے نور آ رہا ہے انج دا من دیو تسی میرا تے ایمان اے وے کہ نا علی نے بھوٹی بھوٹی نا بایاں سانن بگا چوٹی تھی اوپر لائیے نا اس چوٹی کی ملنگا علی کا نام لینا ہے تو وضو کر کے لیا کر علی پاک علی کا نام لینا ہے تو مسجد میں آ کے لیا کر علی کا نام لینا ہے تو منبر پر بیٹھ کے لیا کر علی پاک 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 میں نے ایک بندہ کہندا جی پاگل تو تسی سانو منع کیوں کردے جدوں پیر نے منہ چ علی علی جلدی علی علی جلدی میں کہ تینوں اڑے تک پتہ ہی نہیں لگا جدوں پلید شے بندے دے اندر جاوے جڑی پاکی ہوندی علی علی کر کے باہر باہر نکل جا
ہوتے باقی رہنی کیوں ہے لیکن علی کا ماننے والا وہ ہے حضرت علی پاک کی بلڑی تیر لگا ہے لوگ کی ہاتھ لانے تے در در حضرت علی پاک نماز وچ کھڑے ہوئے تیر کٹ لیا فرمایا میری بلڑی تیر سی کدھر گیا انہاں کہا مولا علی اس کا کٹ لیا فرمایا رب کعبہ دی قسم جتے جتے وچ علی دی جان جان اوئے مینوں پتہ ہی نہیں لگا تو سا تیر ایسے منہمک ہو کے علی نماز پڑھے تو مرید پڑھے گا اور کہے ہم علی کے ماننے والے ہیں تو یہ علی کا ماننا نہیں علی کے ماننے والے جو علی کی سنت پہ عمل کریں علی ایسا پیر ہے مرید آگیا علی پاک کی بارگاہ میں سادات کی نظر سے حضور کرنا چاہتا ہوں علی پاک نے مرید آگیا عرض کردہ حضور میں سفر سے جانا ہے دعا فرمانا اپنی انگوٹھی اتار کر کے میں جا ایسا ڈیڑھی انگوٹھی نال لے جا جتھے مشکل پیش آوے انگوٹھی سامنے کر دے مشکل حل ہو جان انگوٹھی لے کے تر پیا پیا جنگل جاندا شیر نے حملہ کر دیتا او کبیا نہیں دریا میں پسیتا نہیں آیا انہیں سوچ انہیں سوچا کہ کندا ڈرنا نہ دے واسطے اوئے جے حملہ کرنے والا جنگل دا شیر جتا دا مرید او اللہ دا تینوں گھبرانے کی لوڑ ہے ایدے مرید ہیں اللہ دا شیر انگوٹھی سامنے کیتی شیر پیچھے مڑ کے دوڑیا کدی کھلو لو دا زمان بن بقدر در دوڑ دا پھر کھلو کے ویویا پھر دوڑ دا جدوں بندہ واپس علی دی بارگاہ جایا علی پاک مسکرا رہے فرمایا میں لیا جنگل والا واقعہ تینوں میں سناواں کہ تو آپ سنائے گا عرض کیتی آیا اوتھے تے میں کلا ہی ساں تہانوں پتہ کنے لگیا فرمایا میں پیر ہی نہیں سمجھدا جڑا مرید کرے بہتر جس کے مریدوں کا جانور بھی تیار کر گیا میں مرید علی میرا پیشوا پیر دا حق تا
سنتان دی قطار پچھے کمبر مار کھڑی ہوئی ہے علی پاک اگے اگے ایک منگتا آیا ہاں اے تسی علی ہو تسی سخی ہو ایک روٹی دے دے علی پاک بولے کمبر نو روٹی دے دے عرض کیتی حضور روٹی تے تو شاداں وچ فرمایا تو شاداں دی دے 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 عرض کیتی حضور تو شاداں دے فرمایا کمبر نے مار چھڑی تے دوڑ گیا اڑ گیا اڑ گیا اڑ گیا اگلے دن آیا علی پاک نے پوچھیا او کمبر کتھے گیا ہاتھ جوڑے عرض کیتی حضور کل کرے ایسا خواب جوش وچ بروجی مینوں ڈر لگیا کتے اے نہ آکھو تو تو نال جان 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 تے میں تہاڈا دا چھڈ کے نہیں جا سکدا ہن مسلمانوں جنوں ایک روٹی دے بدلے 70 کٹ مل گئے او کرتا کی اے علی علی فاطمہ زہرا پاک زکیہ
فاطمة زهرا پاک زکیا ہے اللہ ہے ولی تیرا تو اس کی ولیا ہے اللہ ہے ولی تیرا تو اس کی ولیا بابا نبی شوہر علی حسن کے ماتھے کا تو ہی تو جمر ہے حسن کے ماتھے کا تو ہی تو جمر ہے حسین سے مہدی تک تیرا ہی عطیہ فاطمہ زہرا تو پاک زکیہ فرشتوں میں جو میرے مسلک سے سادات اور علماء بیٹھنے پہلے گل سننا میں مزہ آئے فرشتوں میں جو تقویٰ ہے حوروں میں جو نفاست ہے فرشتیاں نے تقویٰ کی ہے جنہاں دی غذائی عبادت میں تقویٰ کی بیان کر گیا لیکن حور دی نفاست علماء نے بیان کی ہے کہ ایک حور اگر اپنا ناخن کٹ کے زمین کے ستے او دے ناخن دی روشنی سورت دی روشنی نام زیادہ ہے فرشتوں میں جو تقویٰ ہے جو نفاست ہے فاطمہ زہرا یہ تیرا ہی عطیہ فاطمہ زہرا یہ اے فاطمہ زہرا تو پاک زکیہ علی علی کو تیرے دکھ مگ جان کے کما دے بہار چھوٹے را پٹ جگے علی علی کو کٹا سونا علی رسول دا بابا حسن دا شوہر بتو دا علی نو مٹان والے علی نو مٹان والے آپ پہ پٹ جان کے علی نو مٹان والے ملکہ پڑھ لو علی نو مٹان والے علی نو مٹان والے آپ پہ جان گے علی علی کو تو کھت دو چھٹ جا ایک گل حضرت علی پاک دے دل میں علم میں پاک دے والا اللہ عرض کر کے توجہ میرے آقا نے فرمایا میں اولاد علم شخص کا کالا علی علی اگر کائنات میں کوئی علم والا شخص آیا ہے تو علی آیا ہے اور کوئی نہیں انا مدینۃ العلم علی بابا میں علم کا شہر ہوں عرض کا دروازہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کے دیوان میں حضرت امام حسین پاک کی ولادت نبی پاک حضرت کو لے کے جب کاروان چلے نا دروازہ علی آ گیا سرکار نے فرمایا علی تیرے پتر حسین کے دیدار واسطے اللہ کے فرشتے آ رہے ہیں جج تک نورانی مخلوق تیرے پتر کے دیدار واسطے آ رہی ہے کسی دنیا دار کی اجازت نہیں اندر داخل ہو
حضرت علی پاک نے باہر بٹھا کے آقا اندر چلے گئے حضرت ابو بکر آئے حضرت عمر آئے پوچھے آئے تھے بیٹھے انہوں نے کہا میں اللہ نے پتر دیتا ہے تے نبی پاک نے فرمایا اس وقت بیٹھا تے تھوڑی دیر میں تو بعد علی فرمانے نے کہ مینوں پتہ ہے سوا چار تک فرشتہ میرے حسین کا دیدار کر چکے ہیں انہیں گل گل کی نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے سرکار فرما علی اندر آ رہا حضرت ابو بکر نے عرض کی حضور ایک گل کا جواب دیو علی بیٹھا سن بار فرشتے اندر آ رہے ہیں علی بار بار علی پاک کے اندر سوا چار بار فرشتہ میرے حسین کا دیدار کر چکے ہیں میرے آقا نے علی کو دیکھا فرمایا علی تیرے کو میں پتہ لگ گیا عرض کی حضور فرشتے اپنی بولیاں وچ بولتے سے سن سے ٹولیاں وچ اوندے سے سن مینوں پتہ لگ گیا سوا چار بار فرشتہ میرے حسین کا دیدار دوسرے فرمایا اپنا کھانا چبا کے وہ بچے یہ مقام ہے حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم ایک بندہ حضرت عمر پاک کو آیا کہندا ہے کوئی عمل ایسا کرنا جدے تے میرے تے ہاتھ نافذ کیتی جائے پوچھا بھئی کیڑا عمل کرنا پہلا عمل کی ہے کہندا ہے حضور فسق و فجور نو کھانا یعنی بغیر پوچھن سے کسی دی شے کھا لے آپ نے فرمایا بڑی گل گل ہے فسق و فجور نہیں کھانا چاہیے دوسری گل گل کرنا ہے کہندا ہے حضور بغیر نکاح دا عورت رکھی ہوئی ہے نکاح نہ کریے تے عورت رکھ لے نبی پاک صلی اللہ علیہ وسلم نکاح کر حضرت علی نے پوچھا بول بھائی کی کرنا ہے کہندا حضور فسق و فجور نو کھانا فرمایا کوئی فسق و فجور نہیں بندہ کسے پاڑی دے کنڈے تے ٹریا ہوندا ہوے اونوں بھوک لگ جائے کسے دی پاڑی چ موڑی پٹ کے کھا لے یا گنا پن کے چھوڑ اونوں بھوک لگ جائے کوئی فسق و فجور نہیں
انہیں اکھیا حضور بالکل انجھے میں ایک دفعہ آ رہا ہے میں ایک دفعہ کسی دی پیلی جو اسے طرح یا موڑی یا کوئی چیز اٹھ کے کھا لیتی میں انہیں اٹھنے پیچھے اتھے ہے کوئی میں کہا میرے پر ادنا لڑنا دی دوسرا میں کی کرنا انہیں کہا حضور بغیر نکاح تو عورت رکھی حضرت علی فرماندے نے عورت آئی کہ انہیں کہا جی جناب وہ جنگی قیدی مال غنیمت چاہیے فرمایا مسلمان نہ کرنے فرمایا جب تک مسلمان نہ ہو تو نکاح نہیں کر سکتے بارش حضرت عمر اٹھ کے کھڑے ہوئے فرمایا لو لا علی اللہ علی کا عمر اگر آج علی نہ ہوتے تو عمر ہلاک ہو جاتا